حضرات، مجلس سے اذان شروع تھی گئی ہے، جلدی جلدی امام برگاہ تشریف لے آؤ۔ مومنین حضرات، مجلس سے اذان شروع ہو گئی ہے، جلدی جلدی امام برگاہ تشریف لے آؤ۔ قبر دے وچ پیا رات روندا تے کرما دا برگا یاد ہن خوش ہوئے نہ رات رووے میرے پیر دا پتا سلام محمد و آل محمد وجل فرجا محمد تک کیا کھے میں رس پیا۔ مجلس ابتدا ہے، سلطان ذاکرین بابا سید صدر حسین شاہ مالک درجہ بلند فرماوے، اور میرے دادا استاد سید نیاز حسین شاہ، وہ فرمانے جتھے مجلس ابتدا ہوئے، مجلس ابتدا پڑھو تو حسین دے سن پتر پڑھو کہ تو ما 18 سال گروہ چھوڑے مالک تھوڑا تھوڑا یا قبول فرماوے۔ ما تو داڑی چمائیس پالن والی ماد نگاہ پی اکبر سمجھے متا من راز ہوئے بی بی داڑی چمکیا دیا تے کو کہیں آکھے میں رس پیا تے میری اکھیاں دی بینائی میں خوش ہوئی ماں اپنی تو اندن لہندی ماس بیبیاں دی آئی حسرت سالی اٹھاراں دی او میرے دل وچ چن لکھی آئی کیڑی حسرت بیبیاں دی آوی موسم سے باون دا آندے تحت لہنا۔ ایک ہن مزید آوے نمبر مہینوں دے آوے کتاباں والا نے کئی ودے لکھے نا حسین تے علی اکبر دے، میں ادا کروڑ ودا ہوئے تائیں تھوڑا ہے کیوں پتر اکبر توڑن والا حسین علی اکبر گھوڑا توڑا شبیر آدھا ایک واری والا واپس ولے دہری تے بوس آدھے بابا وعدہ کرو نسرے سو شبیر آدھے وعدہ ہویا نسرے سا ہون علی اکبر گھوڑا توڑے میرے امام صدا نے گھوڑے دے نال توڑنا شروع یہ منظر آباز دیتا سامنے والے آواز آدھے اکبر بچھنے پچھا قرآن جھڑدان علی اکبر واگ روکیے بابا آپ تا کھانے نسرے سا شبیر ادا اینج تن یا کھجو تیرے نالی ناس اکبر ادا بابا وعدہ کرو نسرے سونا نالا سو شبیر ادا وعدہ ہویا ہونے علی اکبر گھوڑا ٹورے میری امام صدا نہیں پوتر دی کانڈ تے نگاہ حسین دی یہ منظر وفاو دے
مالک جناب عباس رچھے اماما کھل گئے شبیر دے قدمہ تے رکھے سا رادیاں دے کیوں ٹر دے پتایا رادی کانڈ دے دے ساڈ مار کے پتر والا گیا دے میرے فضل کو ٹوڑ جا موت دے پاسے سونا علی اکبر میدان چ گھوڑے تو لتا حسین ترے علم نسیم عباس رضوی صاحب لاہور علی مالک انہوں نے درجات بلند فرماوے او فرمے نے جدا علی اکبر لتا حسین میدان کربلا چیوے ٹرے جیوے کوئی نبی نہ قبرستان چ راہ تر روندے آدھے ٹردے آدھے حسین دے نگاہ پیا ایک فقیر ہے جڑا کاسا مار کے ودا دے ہے جوان ہے جوان شبیر سامنے ہے جوان مر جاتا ہے میں ڈر لائی حسین ادھروں دا کیوں ہے آدھے تین دٹھا جنا جیندہ آئی بہو سونا جڑا کے جیندہ آئی بہو سونا آئی سیدہ دے نشانیاں ملا ادے سمند گھوڑے دا سوار غریب کن کر کے درکاب نپ چڑھایا آد تلا نک والی ہوئی آئی شبیر ادے پوپیاں والی رہی کئیں بد نظر دی نظر نہ لگے آدھے چہرے تکاب تازی مس لگی پوئی جد نقاب دا دام ہے ہر آزادار دی اک دا وضو ہو گئے مٹی تے بہ کے رون لے حسین ادے انصاف کر اگر نقاب آئیں تے مسلح بھی کی میں نٹھی آدھے امیر سخی پہ دا گدرائی جنگ ودا کریں دا میرے نالو جنگ کریں دا گدرائی کت زہر ہو یا نور دی لائٹ نکلی جائیں آسمان نال میرا شوق ودے جندا دے دسوں رب جانے کے دسوں سی مٹی وے تے آیا میں اکھے جوانی دا واسطے ایک واری والا آد جڑی جنگ جڑی ہوئی واگ مڑے دا موت نہ کام لیندا جڑا میرے نال لائے اکھا بستیاں کوئی ہے میں اکھے بعد روندا نہیں روندا کیوں ہے میرے لے کے آدا راج راج دے دیکھنا لی مدینے رہ گئی جڑی آدیا یکورا میں تیرے سے دیوین تھوارے مزاج آندہ ایک وین جڑا سارے کچھی جے علاقے چھ پڑھا ویندے بزرگ زاکر وین پڑھ دے آئین حسین او کھٹ رہے پوتر دی لاش جے آئے سر چاہ کے جھول گے چھ پیس لاندی داڑی تے بہت ساری تیس داڑی چم کے پہ فرمین نے پیو آئی ملن دیکھیتے اٹھے بابے نال اللہ میں نہ بچڑا ہو وقت نماز دا ہوں من اٹھے پیو کو کربلا ہل گئی لاندی داڑی تب سرے کے بے فرمین نے کہیں مرئی پھال برچی دا اٹھے پیو کو زکاوا مچما میرا بچڑا غیرت نے او داڑی تب سرے کے بے فرمین اکبار تو بیڑی پلوں بھی بدھائی ایک وسر گئی دکھیا میں ویرن اکبر نے ہوٹ متارے کوئی نواز آدھا بابا ملا تلا میں کو ماں ملا جدا ماں دا نام آیا پتر دے سینے تے بو سر دزا رو کے آدن کیوے تے کو خیمے
اکبر دی آواز آدیا بابا میں گھوڑے تو جنا میرے چہرے تے دھوڑ بابا تھوڑے چہرے تے دھوڑ کیوں ہے شبیر دی آواز آدیا اکبر تو ایک واری جنا میں قدم قدم تے جھنڈا پوتر دے کیا دن بہو اوکھایا تیری لاشیوں تے میں اکبر بدار جان میں جاندا بہو کھال تھے میرا لازے دا مہمان رو گیا دن جی بسم اللہ میں ہزار دفعہ گھر رو گیا دن بہو کھایا تیری لاش تے میرا اکبر بدار جوان میں جاندا میں لازے دا مہمان حسین دا بلند زمین کربلا ہل گئی ہے رو رو کے بے فرمین میرے نال یلا تیدا بڑھڑا پیو کار پیو تے احسان تے کو جیندا خیمے میں گین وجنا تیریاں پھپیاں دا فرمانے جتنے آزادارو پیو تھائی چھنے دا پیم لیکن تھواریاں اکھاں دا وضو پیا ہوندا ہے دلا دے کنجوسی نہ کراما پردے چو آئی بیٹھی ہوئے جڑی سکھ دی ودی آئی آکے جا میرے اسے دوین دا بھی پڑا غیرت آلے ہو میرا گھارے میں بانیاں حسین نہیں میں چاہے اکبر دے سینے نال حسین دا سینے مونڈے تے اکبر دا سارے داڑی چم دے آنے قدم بھرے نین رو گیا دن میرے نال گلا کریں دا جو تیرا بڑھڑا پیوں اکبر دا بابا رو نہیں میرو خیر حسین جلدی قدم بھرے دے اکبر دا بابا میں آد جلدی نہ ٹور شبیر دے مجبوری اپنی بھیڑ نال وعدہ کرایا تو سا چپ کر گئے ہو جڑا بھیڑ دا نام ہے اکبر دیاں بھائی پیو دے گل چ چھٹ گئی ہے نا آدھے بابا ہر گیندیاں بھیڑی دا اپنا مقدر آدھے تیری خیمے سکھ دی ہے میری مدینے سکھ دی جڑی آدھے اکبر میں تیرے حصے دی بھیڑ